کی حال اے؟ ایتھے کوئی نرگس بن کے آندی، کوئی ریما بن کے، پچھے سالیاں اٹاں تے بیٹھیاں۔ اتوں ڈرامے چ نقاب انج کر کے آندیاں جیویں اسرائیل دیاں برباد عورتاں نیں۔ ساڈی بھین نوں۔ ایہہ کون اے بابا؟ اوئے، ایدھر ہو یار، ایدھر ہو یار۔ ایدھر او بنیا کرن دے نکھتی دیا پترا۔ عورتاں دی عزت کری دی اے، پاگل۔ کیوں کریے تہاڈی عزت؟ تسیں سر تے دوپٹہ لینا چھڈتا، اسیں عزت کرنی چھڈتی۔ لے۔ کی عورت؟ عورت اک حیا اے۔ او مکے وے۔ کی عورت، عورت لائی، منہ ای نکا جیہا ہو جاندا اے۔ عورت، عورت۔ او کی عورت؟ آ ویکھیں منہ وڈا ہوئے گا، مرد۔ او مرداں دا ساتھ دیو، ایہناں دا کی جیدیا توں مر گیا، میدیا توں آ جا۔ جنے وی وڈے وڈے کم نیں، عورتاں نے کیتے نیں۔ او وڈے کم اے مرداں نے کیتے نیں۔ کی؟ ایہہ یادگار کنے بنایا؟ کنے؟ مرداں نے۔ عورتاں نے تھلے کھلو کے صرف اینا ای کہیا، ایڈا لما بنا تا اے۔ مرد مرد ہوندا اے۔ عورت دی ہمیشہ عزت کرنی چاہیدی اے۔ عورت نہ ہوندی تے تسیں کی کردے؟ خسرے مر گئے نا۔ ہاں۔ تے جے خسرے وی نہ ہوندے تے کی کردے؟ فیر اسیں آپس چ ہوئی جانا سی۔ جے آپس چ وی نہ ہوندے تے فیر؟ فیر شیمپو نہ مکے کتے۔ کی عورت عورت لائی اے؟ ایہہ مرد مرد ہوندا اے۔ عورت اک حیا دی چادر۔ تے مرد اک ڈبیاں والا کھیس اے۔ جاؤ، جدوں مرضی اتے لو، گھوک سوئیو، جیویں رکشے والے نے لئی آ۔ او بس کر ہن، اوہنوں نہیں پتا، اوہنوں وی دسنا ای۔ کی عورت؟ عورت ماں اے۔ تے کلی ماں بن کے وکھائے۔ ایہہ پیو نے ای ماں بننا اے۔ بعد چوں کلی نے کی ٹاہلی نوں کہنا سی، یا بابا ٹاہلی سائیں، اتلی ٹہنی گھما کے انج لے آئیں۔ بولو یار، ہتھ دا رونق لاؤ۔ عورت بھین اے۔ تے مرد اک بھنوئیا اے۔ او کی؟ ہاں، او کنج؟ ایہہ بھین اے نا، اوہنوں لے گیا چھڈ دے۔ اوئے انی دیا، اوہنوں نہیں پتا میری۔ اوہنوں پتا ای نہیں لگنا کہ کدھر نوں گئی اے۔ چھڈ دے۔ اوہدے نال میں پیار کرنا، میں ویاہ کرنا، میری عزت بنی رہن دے۔ او چھڈ دے، او کیہڑا رکشے والے نوں جاندی اے؟ چل بس کر۔ ہٹدا ای نہیں۔ کتے دا پتر دھکے دئی جاندا اے۔ ہاں۔ جانو ویسے ایہہ ہیگا کون پاگل جیہا؟ ایہہ آخری دانا اے تیرے نصیباں دا۔ ایہہ سیزن گیا، فیر نہیں او لبھنا۔ کر لے میرے نال ویاہ۔ کیوں؟ امریکہ لے کے جاواں گا۔ تیری شکل ہے امریکہ جان والی؟ او شکل نوں چھڈ، شکل اگے سہرا، اگے نہیرا، اگے کم میرا۔ جیویں رکشے والے دا ایس ٹائم the لگا ہونا اے۔ جانو، ایہدی گل تے غور نہیں کرنی، ایدھر میرے ول دھیان رکھو، چھڈو۔ اوئے، میری بھتیجی دا گھر اے، او فوت ہوئی اے تے گھر چ رونے رپے ای کوئی نہیں۔ اوئے، اوئے آ جا۔ اوئے میں کھلونا کھلونا، آ جا۔ کہ کتھے مر گئی وچاری؟ 2 لکھ روپیہ دتا اوہدے کفن وچ۔ مر گئی کرماں والی۔ رو، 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 رو۔ تارارا رو۔ آ رو۔ توں رو، توں مریا نہیں۔ رو میرا روح لا۔ چاچا، توں مر کے وی ایویں دیاں گلاں کرنا ایں۔ او توں مری ایں۔ نہیں، توں مری ایں۔ او توں مر کے وی بولن ڈئی ایں۔ جے اسیں دوویں مر گئے آں، ڈرامہ دوزخ چ لگا۔ چاچا، توں مریا نہیں۔ روح۔ روح توں ایں۔ روح، اج روح افزا پی اے۔ چاچا، کیہڑیاں گلاں کر رہیا؟ مر کے وی ایہہ گلاں کرنا پیا۔ بڑی گل اے، مر کے وی ٹرن ڈئی ایں۔ روح۔ اک منٹ۔ آ، چیکاں نہ مار، چاچا پھڑوانے۔ اگلے کہن گے کی کم لا رہیا وڈیرا ہو کے۔ چاچا، توں روح نہیں؟ نہیں، نہیں، میں صحیح آں۔ توں مریا نہیں؟ او نہیں۔ توں تے واقعی نہیں مریا چاچا۔ مری تے توں وی نہیں۔ چاچا، توں وی نہیں مریا۔ بڑے بریک ہویا۔ اچھا۔ او توں مر گئی سی۔ نہیں، توں مر گیا سی چاچا۔ ایہدا مطلب ایہہ کنجراں نے دھوکا کیتا اے؟ مینوں وی ایہو ای لگ رہیا اے۔ ایہناں دی بھین نوں، جے اسیں مرے نہیں، ہاں۔ تے 2 لکھ میرے کول لیا تینوں دفنان لئی۔ تے تہانوں دفنان لئی اوہ 1 لکھ لے گئے نیں میرے کولوں۔ اوہ میرے کول 2 لکھ لیا، تینوں ڈونگھا دفنانا سی۔ چل چاچا، میں پچھ لاں گی ایہناں دی بھین نوں، سانوں مارتا سو۔ اگے صحت اوہ جیہی مینوں فیل ہون لگ پیا، مریا مریا واں، مریا۔ چلو چاچا، چلیے اندر۔ او چلیے کتھے؟ پچھ لاں گے اوہناں نوں۔ ایہناں دی بھین نوں، میرا 2 لکھ لے گئی۔ تے میرا وی تے لکھ لے کے گیا نا۔ منگ منگ کے اکٹھا کیتا سی۔ کتے دے پترو، منگتے کول منگنا منگتیاں دا کم اے۔ آ تہاڈی بھین نوں میں ادھی رات نوں الٹ بازیاں لواواں۔ چلو بس کرو، ہن چلیے۔ او بس کتھے کراں؟ کی ہویا؟ 2 لکھ گیا ای۔ تے میرا وی تے لکھ گیا نا۔ ہن تیرے نال رشتہ ای ایسا، تینوں ایہہ وی نہیں کہہ سکدا پورے کرا۔ چاچا، تینوں خیر تے ہیگی اے؟ ایہناں دی بھین نوں۔ اکھاں چ انگلاں وی انج نہیں مار سکدا۔ چلا چلیے۔ ارے کتھے ہیگے نیں؟ اوہ لبھ لینے آں۔ اوئے اندر چل۔ تہاڈی بھین نوں۔ او ساڈے انگ انگ۔ اوئے آ گئے، آ گئے، ایتھے ای آ گئے۔ السلام علیکم۔ ہتھ بولو کہ انڈیا ڈرامہ لگا اے۔ بھئی انج دی کلیپ کرنی، گھر بیٹھے اوہناں دی روح نوں سکون پہنچے۔ جیہڑا جیہڑا بندہ اپنی ماں نال پیار کردا، کھل کے کلیپ کرو یار۔ اپنی ماں نال سارے ای کردے، ہن جیہڑا جیہڑا ایہدی ماں نال کردا، اوہ وی کلیپ کرو۔ آئے تیری ماں دا وک۔ مینوں پچھانیا؟ نہیں۔ اودوں نھیرا سی، میرا چوتھا پھیرا سی۔ آہ جیہڑا سر کندھ چ وجیا، اوہ تیرا سی؟ او چھڈ گا، میں مارنا ای تیرے۔ واقعی نہیں پچھانیا؟ نہیں پچھانیا۔ او میں تیرا یار اکو۔ کون؟ تیری بھین دا یار۔ اوئے تیرا یار اکو۔ تیرا یار۔ اوئے اکو شہزادہ۔ توں تے پنڈ ای نہیں آ رہیا، حالات خراب ای۔ اچھا جی۔ سیلاب آ گیا ای۔ اوئے۔ تہاڈے گھر اینا اینا پانی وڑ گیا۔ ہاں۔ تیری ماں چھت تے کھلو کے کہہ رہی، "ساڈا پانی کڈھو۔" سارا محلہ ہن پانی کڈھ رہے۔ کئی تے اوتھے تلکن دے نہیں۔ او میرا تایا مر گیا۔ تایا مر گیا؟ او سیلاب آیا نا۔ آہو۔ او سیلاب والیاں نے اتوں آٹے دا توڑا سٹیا، سینے تے وجا، مر گیا۔ لوکاں نوں ہارٹ اٹیک ہوندا، اوہنوں آٹا اٹیک ہویا۔ اوئے آیا کدھر اے، ہور سنا؟ آنا کدھر اے، پنڈ دے حالات ای نہیں صحیح مان۔ کی ہویا پنڈ، ہیں؟ پنڈ بدلی کھلوتے ای۔ ایہہ 2 کلے زمین ساڈی۔ اچھا۔ اوہدا نقصان ہو گیا۔ کیویں؟ ایہہ سیلاب آیا۔ آہو۔ آہ اتوں ساڈی زمین رڑھ گئی، تھلیوں کسے ہور دی نکل آئی۔ حالات خراب۔ بہیو، بہیو، آخری ٹائم اے، 9 نمبر اے۔ بہیو، بہیو، تن گانے لنگھ گئے، کڑیاں دا پیو پیسے لین کھلوتا اے۔ بہیو، او پنڈ جا۔ کیوں؟ او تیری بھین نی سگراں۔ آہو۔ رکشے والے نال نکل گئی۔ اوئے، ایہہ گل نہیں ایتھے کرنی۔ کیوں؟ نہیں، میری عزت بنی ایتھے، چھڈ دے اس گل نوں۔ او نہیں، نہیں، نکل گئی، اسیں کیوں کہنا نکل گئی؟ او یار، چھڈ دے اس گل نوں، تینوں کہیا میری عزت بنی، ایتھے نہیں کہنا۔ او سارا پنڈ کہہ رہیا، اسیں کیوں نہ کہیے؟ آ تے ایتھے نہیں نا کہنا۔ چلو ایتھے نہیں کہندے، ایتھے کہنے آں۔ او رکشے والے نال تیری بھین نکل گئی۔ اوئے اندھی ماں دیا بچیا، کیہڑی زبان سمجھنا توں؟ کٹیا جی، میں غلط کہنا؟ کر دے گل، کوئی ہور گل کر۔ میرے ایتھے نہیں پتا کسے نوں۔ اوئے آہو، کوئی نہیں، بھیناں سانجھیاں ہوندیاں۔ آ بھیناں تے سب دیاں سانجھیاں ہوندیاں نیں۔ بھیناں اکو جیہیاں ہوندیاں۔ اکو جیہیاں ہوندیاں۔ آ وچوں گندی نکلی تے آندی کوئی نہ کوئی۔ او جیہڑی گندی سی، او نکل گئی۔ اوئے انی ماں دیا بچیا۔ اگلا رکشے دے وچ بہا کے، ہوں، ہوں، ہوں۔ چوتھا گیئر۔ میں پیار نال سمجھاؤنا، نہیں کہنا۔ ایتھے توں مار رہیا، اوتھے او رکشے چ مار رہیا۔ اوہنوں کہہ جیہڑی کڈھ کے لے گئی، اسیں تیری بھین کڈھی اے؟ او توں کیہڑی زبان سمجھنا، کوئی ہور گل کر۔ اسیں ہور گل کر لینے۔ ہور کوئی گل کر۔ کہندے پنڈے نال پنڈا کھہہ گیا۔ پنڈے نال پنڈا کھہہ گیا۔ او تیری بھین نوں رکشے والا پے گیا۔ آئی، آئی، نی وڈھے۔ تیری بھین نوں ستا پیا گھسیٹا۔ ہتھوں لاہ، رکھ۔ تے توں وی کوئی گل کر لا ہور۔ اے تیرے پیو دا پنڈا اے؟ او ہور گل کر، چھڈ دے، میں ایتھے شہر چ نہیں پتا اس واقعے دا کسے نوں۔ پنڈ اینی بھونڈی ہو رہی اے۔ اچھا جی۔ توں تے گھر ای نہیں ہوندا۔ بھاری برسی کھٹن گیا تے کھٹ کے لیاندا بکسا۔ ہاں۔ تہانوں ساریاں نوں تہاڈی ماں دی قسم اے، جیہڑا نہ کہوے رکشہ، اوہناں نوں وی مار کے بھین دا رشتہ دتا ای۔ آپ ایہہ ڈرامہ کری جا رہے۔ ہاں، ڈرامہ، ایہنے کتے نہیں جانا، کنجر نے پیسے نہیں لینے۔ ہیلو، ڈائریکٹر صاحب نوں سمجھاؤندے ہو کہ نہیں؟ او ارے آ، سالے نے بڈھی تے پرچہ کرا تا، کہندا مینوں مزہ نہیں آندا۔ اوہنے الٹا ایہدے تے پرچہ کرا تا، پورے قصور نوں مزہ آندا اے، تینوں نہیں آندا، میں کی کراں؟ ایہدی بڈھی کہندی ددھ گرم کر دے، ہتھ پھیرن لگ پیا۔ کوئی گل نہیں، کریو۔ اپنی بڈھی دی کس کر رہیا تے اپنی بڈھی نوں کہندا، "جانو، تہاڈے منہ چ دند نہیں ہے۔" اوہ کہندی، "انی ماں دیا بچیا، منہ والے پاسے تے آ۔" ایہو جیہے منڈے سکیماں چ ہوندے نیں۔ چوکیدار نوں کہن گے، "انکل، اگر پاپا کو نہیں بتاؤ گے تو مان جاؤں گا۔" ایہو جیہے منڈے نوں گڈی والا کہوے نا، "کاکا گل سنیں، بھاویں میں کم چھڈتا اے۔" او چل، انی ماں دیا بچیا، میں لاش وچھا دینی تیری۔ تیری۔ آ وی ذرا ٹرائی۔ او یار، او توں ساڈے تے غصہ کری جاندا ایں۔ کی ہویا؟ اب ایہہ گھر چ کیبل لگی اے؟ کیبل لگی اے۔ کنے چینل نیں؟ پورا 100 چینل آؤندا۔ کسے چینل تے نہیں دسیا کہ رکشے والا کدھر نوں لے کے گیا۔ انی ماں دیا بچیا، بھونک بھونک کے فیر اوتھے ای، تینوں ہور گل آؤندی ای کوئی نہیں چول جہان دی۔ بندے نے ادھی رات نوں کتے جانا ہووے، ہاں۔ سواری کوئی نہ لبھے، کسے دا دروازہ کھڑکا کے کی کہندا اے؟ دس۔ توں اگوں اوہی بھین پیش کرنی ہوئی، ہے نا؟ نہیں، پیش تے توں کیتی، لے گیا اگلا۔ اگلا تے ہن انج ای چلاندا ہونا جیویں رکشے دا رنگ پسٹن نہیں چلدا۔ او یار، کہ توں کیہڑی زبان سمجھنا؟ میں تے آیا، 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 آیا۔ میرا یار۔ آیا۔ ہتھ چھڈ میرا۔ واہ، کم کنجراں والے، نخرے نرے۔